اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دیتا ہوں بھائی محمد عمیر کو کہ وہ مائک پر تشریف لائیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرمائیں۔ کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے دا سدرا تو اگے جا کے رب دے نیڑے قیام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، نبی دے دل نو دکھانے والا کدے بھی جنت نو جا نہیں سکدا، نبی دے دل نو دکھانے والا کدے بھی جنت نو جا نہیں سکدا، قبول اس دی نماز کوئی نہیں، درود کوئی نہیں، سلام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، یتیماں دے سر تے سایہ کر کے تے بیٹیاں نو مقام دے کے، یتیماں دے سر تے سایہ کر کے تے بیٹیاں نو مقام دے کے، قسم خدا دی کتے بھی دوں جا حضور ورگا مقام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، خدا دے سارے نبی نے پیارے انہاں دے اصحاب بھی نے پیارے، خدا دے سارے نبی نے پیارے انہاں دے اصحاب بھی نے پیارے، کسے نبی دی جماعت اندر بلال ورگا غلام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں، کسے دا سدرا تو اگے جا کے رب دے نیڑے قیام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں۔ السلام علیکم۔